کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو کسی دا پتر اس دنیا تو چلا جائے اللہ تعالیٰ فرشتیاں نو فرماندا ہے کہ اے فرشتیو تسی روح کیویں قبض کیتی ہے، او پھل جڑا ہے او پھل جڑا پھل ہے اونوں کیویں لے کے آئے ہو، اس بندے دے دل تے کی گزری ہے؟ فرشتے عرض کردے نے یا اللہ جدو اسی اوندا او فلانے بندے دا تیرے بندے دا بیٹا لے اسی لے کے آئے نا، چھوٹا بچہ جدو اس دنیا تو لے کے آئے اون دی روح قبض کیتی ہے تے یا اللہ اون دے لباں دے اوتے صرف تیری رضا ہی سی کہ جویں اون دی رضا ہے میں اوویں ہی راضی ہاں، تے یا اللہ وہ اپنا بیٹا دے کے بھی تیری رضا مانگدا ہے کہ میرا رب جویں راضی ہے میں بھی اوویں ہی راضی ہاں۔ تو اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے کہ اے فرشتیو اگر وہ اپنا پتر دے کے بھی میرے تے راضی ہے تے اللہ فرماندا ہے کہ پھر جنت وچ اون دے واسطے ایک محل بناؤ تے اون دا نام رکھ دیو بیت الحمد، اون دا نام رکھ دیو بیت الحمد، اون دا نام رکھ دیو جن نے اپنا پتر دیتا۔ اور یار جندہ ایک پتر چلا جاوے اون دے واسطے جنت وچ محل بن جائے مکان بن جائے تے جڑے حسین نے سارے دے دیتے ہون، جڑے حسین نے سارے میدان کربلا دے وچ رب دی بارگاہ وچ قربان کروا دیتے ہون، اس حسین علیہ السلام نو پھر کیوں نہ نبی پاک علیہ السلام فرمان کہ میرا حسین جنتی نوجوانہ دا سردار ہے، پھر اس سردار کیوں نہ ہون؟ حضرت دوسری حدیث پاک سماعت فرما، بخاری شریف دی حدیث پاک ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت ہے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ جس بندے کو لو بھلائی چاہندا ہے نا بھلائی دا ارادہ فرماندا ہے، اللہ تعالیٰ انہوں تکلیف دے وچ مبتلا کردا ہے کہ اے بندہ یعنی کہ کتھے تک تکلیف نو برداشت کر سکدا ہے۔ آج تے چھوٹی جی بیماری آ جاوے تو لوگ رب دے شکوے کر دیں۔ گرامی قدر حضرات اگلی حدیث پاک سماعت فرماؤ، حضرت ابو سعید خدری اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے مروی ہے، حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مسلمان نو جدو کوئی تکلیف ہوئے، کوئی غم پہنچے، کوئی رنج پہنچے، کوئی اذیت پہنچ دی ہے تو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ کوئی کنڈا بھی اگر اندے پیر دے وچ چبھ ہے نا، کسی بندے دے پیر دے وچ میرے کسی امتی دے پیر دے وچ کنڈا بھی چبھ ہے نا تو فرمایا کہ او کنڈے دی تکلیف رب ضائع نہیں جان دیندا، اس کنڈے دی تکلیف دی وجہ نال بھی بندے دے گناہاں نو معاف فرما دیندا ہے، اس کنڈے دی تکلیف دی وجہ دے نال بھی بندے دے گناہاں نو رب معاف کردا ہے۔ تے بیماری آ جاوے تے اس رب دا شکر ادا کریا کرو، اس رب دی حمد کریا کرو کہ بیماری جدو بھی آندی ہے سانو گناہاں تو پاک کرنے واسطے آندی ہے۔ ساڈے میرے آقا نے فرمایا کہ جدو انسان بخار آ جائے، جدو وہ بخار جاندا ہے تے سارے گناہ ان دے جلا کے جاندا ہے، انہوں گناہاں تو پاک کر کے چلا جاندا ہے۔ اگلی حدیث پاک ذرا سماعت فرماؤ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سے روایت ہے کہ رسول عربی صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا مسلمان مرد اور عورت جان مال اولاد ہمیشہ مصیبت انہاں دی وجہ دے نال آندی رہندی ہے، اسی ہی حالت دے اندر اس حال دے وچ وہ اللہ تعالی دے نال جا کے ملدے نے کہ انہاں دے اوتے کوئی گناہ نہیں ہوندا، جدو اے ساری چیزاں برداشت کر کے دنیا تو جاندے نے ان دی رضا دے وچ جاندے نے کہ جویں میرا رب راضی میں اوویں دی زندگی گزار رہا تے پھر اللہ تعالیٰ دی بارگاہ وچ جدو بندہ جائے گا تے سارے اندے ایک بھی اندے تے گناہ نہیں ہوئے کہ گناہاں تو پاک ہو کے اللہ دی بارگاہ دے وچ جائے گا۔ اگلی حدیث پاک سماعت فرماؤ اور تاکہ دل راضی ہو جائے، دل نور نال منور ہو جائے۔ حدیث پاک ترمذی شریف دی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، میرے آقا نے فرمایا کہ قیامت دن جڑے مصیبت زدہ لوگ ہوں گے جنہاں نے دنیا چ مصیبتاں کٹ کے اپنی زندگی گزاری ہے انہاں نوں قیامت والے دن اجر ملے گا، ثواب ملے گا، تے جنہاں نے دنیا دے وچ سکون نال زندگی گزاری، سکون دے نال آرام دے نال، تے فرمایا کہ کل قیامت والے دن او بھی کہن گے کہ یا اللہ
कदी दुनिया के उत्ते साडे उत्ते इंज दी मुसीबत आई हुंदी कि कैंची दे नाल साडी खल कट्टी जांदी, ताकि अज भी सानू उन्हां वर्गा अजर उन्हां वर्गा सवाब मिलदा कि जेड़ा जिस तरह का सवाब तकलीफ वाले लोगों को मिलते हैं जिन्होंने दुनिया में तकलीफां नूं बर्दाश्त किया। मैं ये जड़ियां हदीसां सुनाइयां ने, ये हदीसां सुन के